کہ اساں آپ توں آپ ٹھگیوݨا ہا، اوئے تسی ٹھگدیاں تائیں تاں رہو ہا۔ ہاں نے چمݨا قاسم پیراں نوں، ہنجوں وگدیاں تائیں تاں رہو ہا، تے کنڈ مگروں سانجھ اوکھیری سہی، متھے لگدیاں تائیں تاں رہو ہا۔ چلو قبر نہ ویکھو ہا مر گیاں دی، ساہ تگدیاں تائیں تاں رہو ہا۔ ہن رولا اے بھئی ہک ہتھ اچ مینوں آ انہاں پھتایا ہویا تے دوئے نال میں آیا ٹیندا کھڑا۔ اے ساؤنڈ والے پیسے لیندے نے تے ہتھ اچ ہی پھتیندے نے۔ بھئی سٹینڈ تے لایا آندا کرو کم از کم۔ انہاں دا دارو تے اے کہ پھد کے کھلوون تے میں انج جڑیا رہاں۔ بھائی عارف، کوئی آپ ہی، ہن پچھلے پارے ہی ساڈے ہتھ اچ۔ اسی ہتھی پھدی وی کھلے ہووے تے بندے آکھنا بابے نوں کجھ ہویا پتہ۔ نوید، توں وی غور کریں بھائی۔ ہاں جی، تیری وچ سازش تے نہیں؟ اچھا۔ ہاں عمران۔ چلو، او تاں انہاں دی قسمت۔ ساڈے تاں تاں وی وچوں شعر ہی نکلنے نا جی۔ جی۔ ریاض گواس ساڈے دوست جھنگ توں آئے نے، آہندے نے میلے تے کھلے آں تے میلے دا دوہڑا سنا چھڈو۔ مار جی، میلے لگن تاں میل وی بن ویندے نے۔ میلے لگن تاں میل وی بن ویندے نے۔ کدی میل ونجی نہ جاوین۔ اوئے ہٹھاں بھجن جے قاسم شام دے ویلے، شالا سجن کھڑی نہ جاوین۔ ہٹھاں بھجن جے قاسم شام دے ویلے، شالا سجن کھڑی نہ جاوین۔ تے پچھوں بھج بھج کے کھڑے لبھ لبھ کے، پچھوں بھج بھج کے کھڑے لبھ لبھ کے، متاں پیر چھلی نہ جاوین۔ میلے سال پسالی لگدے رہندن، شالا سجن مری نہ جاوین۔ میلے سال پسالی لگدے رہندن۔ مہربانی سر، مہربانی، مہربانی جناب، thank you. میلے سال پسالی، میلے سال پسالی لگدے رہندن، شالا سجن، شالا سجن مری نہ جاوین۔ جی کیپٹن صاحب، تہاڈی گیم دے مطابق ہو گیا۔ کیپٹن نثار تھلا، کھیڈے انج والی بال، محبتاں دا ہک نمبر ودھا نہ سگیوم۔ ہری لو تے کھیڈ مقدراں دی، افسوس بچا نہ سگیوم۔ کیتی سجنا سروس نفرت دی، کیتی سجنا سروس نفرت دی، پچھاں سجن بھوا نہ سگیوم۔ او اپ کر کے قاسم اپ ہو گئے، رٹھے بخت منا نہ سگیوم۔ اور مہربانی سر، مہربانی سر۔ احسن بھٹی فاضل والا۔ جی۔ احسن بھٹی فاضل والا۔ کچی عمر ہے تے پختہ ذہن وی کوئی نو۔ کچی عمر ای تے پختہ ذہن وی کوئی نو، میری ہک گل ذہن توں لاہی نہیں۔ کری جی نوں جی رکھی سک دی سک، ودھ لوڑ توں قدم ودھائی نہیں۔ تے ہن رو نہیں قاسم، حوصلہ رکھ، کسے بشر دی غلطی کائی نہیں۔ تینوں ہٹکیا نہ پتھراں دے شہر اچ، گھر کچ دا قطعاً بنائی نہیں۔ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے حق بندا ہے۔ پر پہلی شرط جیہڑی میں آکھی ہووے غیرت آلا۔ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے حق بندا ہے۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے حق بندا ہے۔ تے بندہ ایہو جیہا قاسم دھرتی تے ودا راٹھ سدیوے حق بندا ہے۔ جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لئے، اونوں مار گھتیوے۔ جیہڑا پگڑی